لا الشمس ينبغي لها أن تدرك القمر ولا الليل سابق النهار وكل في فلك يسبحون. نہ تا سجدی مجالے کے او چن کو وائن تے پکڑے تے نہ رات ڈے تو اگاں ود سنگ دیے. اے سارے اپنے اپنے دائرے دے وچ تیر دے پائے ہن. وآية لهم ألا حملنا ذريتهم في الفلك المشحون. تے انہاں واسطے ایک نشانی ہے کہ اساں انہاں دی اولاد کو لڈی ہوئی کشتی دے وچ سوار کیتا ہے. وَخَلَقْنَا لَهُم مِّن مِّثْلِهِ مَا يَرْكَبُونَ. تے اساں انہاں واسطے ہی سمیاں بائیاں چیزاں بھی پیدا کیتی نا جنہاں تے اے سواری کرے نا. وَإِن نَّشَأْ نُغْرِقْهُمْ فَلَا صَرِيخَ لَهُمْ وَلَا هُمْ يُنقَذُونَ. تے اگر اساں چاہوں تے انہاں کو بوڑ دیوں جی دے بعد نہ کوئی انہاں دی فریاد کو پہنچی تے نہ اے چھڑائے ویسے نا. إِلَّا رَحْمَةً مِّنَّا وَمَتَاعًا إِلَىٰ حِينٍ. لیکن یہ سارا کچھ ساڑھے طرفوں ایک رحمت ہے تے ایک معین وقت تک زندگی دا مزہ اٹھاون دا موقع ہے جیڑا انہاں کو دیتا ویندا پیا ہے. وَإِذَا قِيلَ لَهُمُ اتَّقُوا مَا بَيْنَ أَيْدِيكُمْ وَمَا خَلْفَكُمْ لَعَلَّكُمْ تُرْحَمُونَ. تے جیڑے ویلے انہاں کو آکھا ویندا ہے کہ بچ ونجو اس عذاب کولو جیڑا تواڈے سامنے تے جیڑا تواڈے مرن تو بعد آسی تاکہ تواڈے تے رحم کیتا ونجے تے اے سونی ان سونی کر دینے نا.